صاحبوں اور عزیز ساتھیوں، انسان دی زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے۔ حالات ہمیشہ ایک جیسے نہیں رہندے۔ انسان دی زندگی دراصل خوشی اور غمی، دکھ اور سکھ، ان چیزاں دا نام ہے۔ آج اگر بیماری ہے تو کل اللہ شفا عطا کرن تے قادر نے۔ آج اگر غریبی ہے تو کل اللہ حالات بدلن تے قادر نے۔ آج اگر دکھ نے کل اللہ انہاں دکھاں نو سکھاں اندر تبدیل کرن تے قادر نے، یعنی او دی رحمت تو مایوس اور نا امید نہیں ہونا چاہیے۔ مختلف چیزاں دا نام زندگی ہے۔ انسان زندگی دے ہر قدم تے آزمائشاں، مصیبتاں، دکھاں اور پریشانیاں چو بعض اوقات گزردا ہے۔ اللہ ذوالجلال والاکرام قرآن پاک دے اندر اپنے محبوب علیہ السلام دی زبان پاک دے ذریعے سانو اس بات تو آگاہ فرمایا کہ حالات تو پریشان نہیں ہونا، اور اس نتیجے تے مومن پہنچ دے کہ مومن اتنا خوش بخت اور خوش نصیب ہے کہ یقیناً دو حالتاں نے، اور انہاں دونوں حالتاں دے اندر مومن فائدے دے اندر ہے۔ پریشانی آئے، مصیبت آئے، اللہ دی رضا واسطے صبر کردا ہے، اور اگر کوئی سکھ آئے تے اپنے مالک دا شکریہ ادا کردا ہے۔ اللہ ذوالجلال دا وعدہ ہے کہ اگر میری رضا تے راضی ہو جاؤ تو میں رب العالمین اے وعدہ کرنا، لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ مومن بندے واسطے اللہ ذوالجلال دی طرفوں اگر امتحان آ جاندا، اور زندگی نام ہی امتحاناں دا، زندگی نام ہی آزمائشاں دا، دیکھیے فیصلہ کریے کہ جس بندے نو تکلیف آئی ہے، جس بندے نو آزمائش آئی ہے، او بندہ مومن ہے یا اللہ دا نافرمان ہے۔ ہن جس بندے نو مصیبت آزمائش آئی ہے، او بندہ صحیح معنیٰ دے اندر اللہ ذوالجلال دا مقرب سمجھیا جائے، یا او دا نافرمان تے اونوں عذاب دی کوئی چیز تصور کیتا جائے۔ بڑا سادہ جا ایدا انداز ہے۔ اگر تکلیف آن دے بعد، مصیبت آن دے بعد، آزمائش آن دے بعد بندہ اپنے رب نال اور زیادہ جڑ جاندا، اور زیادہ اللہ دا مقرب بن جاندا، اور زیادہ عبادات دے اندر مگن ہو جاندا، اور زیادہ اللہ ذوالجلال دا ذکر اذکار کرن لگ پیندا۔ جے تے تکلیف آزمائش آن دے بعد بندہ
اپنے رب نال جڑ جائے تے سمجھ لو اللہ دی طرفوں آزمائش تے جے آزمائش آن دے بعد بندہ اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جائے لو جناب یہ ساڈے واسطے ہی مصیبتاں پیاں نے یہ ساڈے واسطے ہی سارے دکھ پے نے جے تے آزمائش تکلیف آن دے بعد اور زیادہ اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جاندا تے سمجھ لو اے بد نصیب ہووے جنوں اللہ نے دنیا تے عذاب اندر دنیا دے اندر ہی تکلیفاں چ مبتلا کر دیتا یعنی بڑی سادہ پہچان امتحان دے بعد اگر اللہ دا مقرب ہویا تے سمجھ لے آزمائش اور امتحان دے بعد اگر اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہویا تے سمجھ لے اللہ ذوالجلال دی طرفوں عذاب ہم قرآن پاک دے الفاظ تے غور فرمانا اللہ ذوالجلال فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون رب العالمین فرما رہے ہیں اسی اپنے پیاریاں دا امتحان کرانگے اسی اپنے پیاریاں دیاں آزمائشاں اور زندگی ہے ہی آزمائشاں دا نام ہے فرمایا اسی کیویں آزمانے من الخوف کدی انہاں نو ڈرا کے آزمانے والجوع کدی انہاں نو بھکھیاں رکھ کے آزمانے ونقص من الاموال والانفس والثمرات کدی مالاں وچ کمی کر کے آزمانے کدی انہاں نو زیادہ مال تے منافع دے کے آزمانے پروانے قرآن دیو ہن ذرا اندازہ فرماؤ نا صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑائیے اللہ دی قسم ایک ایک پیپر چوں ایک ایک امتحان چوں اللہ ذوالجلال دے پاک پیغمبر دے پروانے 100% تو ود نمبر لے کے کامیابیاں تے کامرانیاں دیاں منزلاں طے کیتیاں من الخوف کدی دشمن دا روب پا کے اللہ فرماندے نے اسی آزمانے یہ ہن نبی پاک دے صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑائیے ایک وقت ایسا بھی آیا کائنات امام علیہ السلام اپنے صحابہ سمیت نکلن لگے نے ایک پاسے 1000 دی تعداد دشمنان اسلام دے انہاں کول اسلحہ بھی ہے انہاں کول تیر بھی نے انہاں کول تلواراں بھی نے انہاں کول سامان حرب و ضرب بھی ہے انہاں کول سواریاں تے گھوڑے بھی نے اور مقابلہ کنا نہ کرن لگے نے مقابلے دے اندر 313 میرے آقا علیہ السلام دے غلام نے جنہ دے کول تلوار کسے کول تے تیر کوئی نہیں جے تیر تے چلان واسطے کمان کوئی نہیں جے ٹالے تے اونا کول زیرہ کوئی نہیں زیرہ تے اونا کول نیزہ کوئی نہیں ہن تسی اندازہ فرماؤ ہاں 1000 دا تے 313 دا مقابلہ پھبدا ہی نہیں بظاہر ساڈی نظر دے اندر تے دشمنان اسلام نے منافقین نے انہاں آکھیا نبی دے غلامانو جان بوجھ کے موت نو سر دین دے
ڈے ہو تے جان بوجھ کے موت وال ٹرن ڈے ہو، ویکھو تے صحیح مقابلہ پھبدا ہی نہیں۔ ہن سوال اے وے کہ آ پیغمبر علیہ السلام دے صحابہ نے ہتھیار چھوڑ دیتے نے، کیا نبی پاک دے غلاماں نے نبی پاک تو جدائی اختیار کر لئیے معاذ اللہ، کیا مصطفیٰ علیہ السلام دے صحابہ نے دشمن دے روب تے خوف دی وجہ تو اپنے گھراں وچ بیٹھ گئے؟ نہیں نہیں نہیں، نبی علیہ السلام دے صحابہ نے دشمنان اسلام دیاں گلاں سنیاں تے جواب کی دیتا؟ فرماندے نے حسبنا اللہ حسبنا اللہ، انہاں کول مال تے ساڈے نال رب ذوالجلال۔ پھر کیڑی گل ہے؟ دولتاں پیسہ جنگی سامان حرب و ضرب یہ تے آن جان والی شے ہے۔ یعنی پیغمبر علیہ السلام دے صحابہ وقتی طور تے خوف طاری ہویا، او دے وچ گھبرائے نہیں، بلکہ اللہ ذوالجلال دا پاک پیغمبر علیہ السلام دا وعدہ تے زبان نبوت، جنہ امتحان کڑا ہوئے گا اونا بندہ اللہ دے قریب ہوندا جائے گا۔ صحابہ نے پوچھیا نا سونےو سب تو زیادہ دنیا دے اندر کدی آزمائش ہوندی ہے، کنہ دا امتحان ہوندا ہے؟ ہن انبیاء دی جماعت نالوں ود کے عزت دے لحاظ نال، عظمت دے لحاظ نال، شان دے لحاظ نال، رفعت مقام و مرتبے دے لحاظ نال ساری کائنات مل جائے، ایک نبی دی عظمت دا مقابلہ کر سکدے نہیں، اور سارے انبیاء مل کے آمنہ دے لال علیہ السلام دی عزت و عظمت و رفعت و شان دا مقابلہ نہیں کر سکتے۔ آمنہ دے لال علیہ السلام کو لو سوال کیتا گیا سونےو کدا امتحان کدی آزمائش سب تو زیادہ ہوندی ہے؟ تے نبی علیہ السلام نے اے نہیں فرمایا ماڑے ماڑے غریب غریب کمزور کمزور مسلمانہ دی، یا جدا امتحان جدا ایمان جنہ کمزور ہوئے انہاں او دا امتحان بہتا ہوئے گا؟ نہیں سونیوں کدی آزمائش بہتی ہوندی ہے؟ فرمایا سب تو وڈی آزمائش نبیاں بھی ہوندی ہے، سب تو بڑا امتحان تے آزمائش اللہ دے نبیاں دے، پھر درجہ بدرجہ جویں جویں ایمان گھٹدا جاندا ہے اوویں اوویں آزمائشاں گھٹدیاں جاندیاں نے، جویں جویں ایمان کمزور ہوندا جاندا ہے اوویں اوویں آزمائشاں کم ہوندیاں جاندیاں نے۔ اور میرے مالک دانی اسی بعض دفعہ گھبرا جانے ہیں، پریشان ہو جانے ہیں، او جی نمازاں بھی اسی پڑھیے، روزے بھی اسی رکھیے، بھوکے پیاسے بھی اسی رویے، تے پھر بھی پہنچو امتحان ساڈے ہی آوندے نے۔ اور قصوریو ایک گل ذہن چ رکھو، اللہ دا شکر ادا کرنے واسطے نا ہمیشہ بندے نو اپنے تو ٹھاں ویکھنا چاہیے تا نہیں ویکھنا۔ مثال دے طور تے ایک بندہ موٹر سائیکل تے جا رہا ہے تے کولوں کار لنگی تے آندا ہے کدی ساڈے کول بھی کار ہوئے گی نا، کار رب نے دے چھڑی ہن آندا ہے او ساڈی تے ماڑی موٹی کار ہے آلٹو ہے، آ کول پجارو والا پھردا ہے، اے پجارو انہاں دا حق ہی رہ گیا، ساڈا کوئی حق نہیں، کدی سانو بھی ملے گی۔ تے بندہ رب دا شکر ادا کردا نہیں، شکر کیویں ادا کردا ہے؟ آپ موٹر سائیکل تے جا رہا ہے کولوں سائیکل والا لنگیا ہے تے آندا ہے اللہ تیرا شکر ہے اے دے کول سائیکل ہے تے میرے کول موٹر سائیکل ہے، انج رب دا شکر ادا ہوندا ہے۔ کول آپ سائیکل تے جا رہے ہیں کولوں ایک پیدل بندہ گزردا پیا، آندا ہے اللہ تیرا شکر ہے اے بیچارہ پیدل جا رہا تو مینوں سواری لئی سائیکل عطا فرما دیتی ہے۔ آندے نے شیخ سادی نا ایک دفعہ جا رہے سن، گرمی دی شدت تے پیروں جتی بھی کوئی نہیں، گرمی بڑی، زمین تپی ہے، جا رہے نے تے اچانک نا ایویں دل چ خیال آیا یا اللہ عجیب تہاڈا نظام ہے، جنہ کدی نماز دا سجدہ نہیں دیتا، کدی مسجد دا دروازہ نہیں لنگ کے ویکھیا،
انہاں نو کھان نو بھی چنگا، پین نو چنگا، رہن نو چنگا، پہنن نو چنگا، یا اللہ ہر شے وادو عطا کر دینا تے جیڑے کو ماڑا موٹا سجدہ دے لیندے نے انہاں نو پیری پان نو جُتی بھی نہیں ہو عطا کردا۔ تے تھوڑا جا اگے گیا نا تے ایک بندہ بیٹھا او دے پیری کوئی نہیں، او دے پیری کوئی نہیں، تے فوراً مالک کولو معذرت کر دینے، اللہ سونیا میں معذرت خواواں، جُتی نہیں ہو دیتی، پیر تے عطا فرمائے نہیں نا۔ انج اپنے مالک نو یاد رکھیا کرو، آزمائشاں آؤندیاں نے، اور جنہ آزمائش تے امتحان دا دورانیہ ودھدا جاندا ہے اونا بندہ اپنے اللہ دے قریب ہوندا جاندا ہے۔ کیوں؟ دنیا اندر تنگی دے وے او خاص پیار یاراں، کافر ظالم فاسق فاجر، کافر ظالم فاسق فاجر او لٹ دینی موج بہاراں۔ حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا، ویکھو حضرت نوح نبی نے تے کنا دکھ اٹھایا، چیر دیتا زکریا تائی چاروں تیرا کے آری، ایوب دے تن پائی بیماری، کیڑ مصیبت باری، تے کسرا کیسر رب دے دشمن، اور نریاں دولتاں تے مال تے دنیا دے کاروبار، اے ویکھ کے بندہ فیصلہ کرے اے دے کول مال بڑا تے رب دا بڑا پیارا قریبی ہے نہیں۔ صحابہ دیاں زندگیاں تے نظر تے دوڑاؤ، اور مینوں یاد آیا میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا۔ ہرقل دے دربار جناب ابو سفیان جدو انہاں نال مکالمہ ہویا نا، اجے ادو مسلمان نہیں سن ہوئے، ہرقل دے اور بھی کئی سوالات سن، انہاں تو ایک سوال اے سی، اے دسو کہ جیڑا بندہ یہ دعویٰ کردا ہے میں اللہ دا رسول ہاں، او دے نال جڑے بندے رلن ڈے نے، کلمہ پڑھن ڈے نے، او دے ساتھی بنن ڈے نے، اے دسو امیر نے کہ غریب نے؟ تے ابو سفیان نے بڑی حقارت نہ کہا سی، او ماڑے ماڑے غریب غریب، نہ کھان نو لبدا ہے، نہ پین نو لبدا ہے، نہ رہن نو چجدا مکان لبدا ہے، او ساڈے نوکر، ساڈے ملازم، ساڈے غلام۔ تے اگلی گل بھی انہیں ہے ماڑے نے، کمزور نے، غریب نے، تے کدی انہوں چھڈ کے کوئی واپس بھی آیا ہے؟ ابو سفیان کہنے لگا اے ہی تے سب تو وڈی ساڈی سر پیڑ لگی ہے بھی ساڈے نوکر ملازم تے خادم نے، پر جیڑا ایک واری او دے نال جڑ جاندا ہے دکھاں مصیبتاں آزمائشاں دے پہاڑ بھی ڈگ پین تے دامن مصطفیٰ نہیں چھڑ دے۔ عجیب انہاں دی کیفیت، اور سارے سوالات دے بعد جڑا جواب ہرقل نے دیتا ہے وہ بھی نوٹ کرنے والا ہے۔ کہنے لگا جننے سوال میں تواڈے کو کیتے نے تے جننے جواب تساں دیتے نے اگر اے صحیح نے تے یقیناً ٹھیک ہی ہون گے، تے پھر گل سن لو، آج جتھے میں بیٹھا ہاں ایک وقت آئے گا ایتھے بھی حکومت محمد دے غلاماں دی ہوئے گی۔
صلی اللہ علیہ وسلم، یعنی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے پروانے غلاماں نے امتحاناں دی پرواہ نہیں کیتے۔ اوے کسرا قیصر رب دے دشمن، میرے پاک پیغمبر نالوں ود کے ہستی تے شخصیت اور کیڑی ہو سکدی ہے؟ کسرا قیصر رب دے دشمن، او عیش کرن من پاندے تے ساڈے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بناندے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی، اج جنوں دنیا دے اندر اللہ آزماندے نہیں، پریشانی کوئی نہیں دیندے، آزمائش کوئی نہیں کردے، ساری زندگی سکھ چین سکون نال گزری ہے۔ اس بندے نو قیامت دے دن جدو ویکھے گا نا انہاں لوکاں نو کہ جنہاں دے اللہ نے امتحان کیتے تے آزمائشاں کیتیاں، تے اودا نے خواہش کرن گے کاش ساڈیاں چمڑیاں نو کینچیاں نال کٹ کے اتار دیتا جاندا، کاش ساڈیاں چمڑیاں نو کینچیاں نال کٹ کے اتار دیتا جاندا۔ اج ماڑے موڑے دنیاوی امتحاناں دے بدلے اللہ ذوالجلال نے کتنے بڑے بڑے مرتبے تے شاناں عطا فرما دتیاں نے۔ اگلی گل ایک سمجھن والی ہے، بعض اوقات انسان نو اللہ کسے اچے مرتبے تے پہنچانا چاہندے نے، او دے اپنے اعمال اس قابل نہیں ہوندے کہ اے بندہ اعمال کر کے اس مرتبے تے اس درجے تک پہنچ جائے۔ پھر اللہ ذوالجلال اینو کوئی آزمائش پا کے، کوئی جسمانی، کوئی اولاد والوں، کوئی کاروبار والوں اللہ ایسا امتحان کر دینے، آزمائش کر دینے، تے پھر اللہ انہوں صبر کرن دی بھی توفیق عطا فرما دیندے نے۔ رب نے پہنچانا جو اچھے مرتبے تے، اچھا مقام مرتبہ اللہ انہوں دینا چاہندے نے، لیکن اے دے عمل اس قابل نہیں، اے دے عمال اس لائق نہیں، اے بندہ اتھے پہنچ سکے۔ ہون اس مرتبے تک پہنچان واسطے اللہ ایدہ امتحان کر دینے، آزمائش کر دینے، تے پھر آزمائش وچ اللہ صبر دی توفیق دین دینے۔ اے صبر کردہ تے اللہ اس آزمائش دی وجہ تو اپنے بندے دا مرتبہ ودا دین دینے۔ دعا کریا کرو اللہ دنیا آخرت دے امتحانات تے آزمائشاں تو سانو سارے آنو بچا کے رکھے۔ واقعتاً بعض اوقات ایسا ہوندا ہے کہ انسان اپنے اعمال دی وجہ تو اوتھے نہیں پہنچ سکدا، اللہ ذوالجلال کسے آزمائش دی وجہ تو یا کسے دی دعا دی وجہ تو بندے نو اس مرتبے تے مقام تک پہنچا دیندے نے۔ ایک واقعہ میں پڑھیا، بڑا عجیب و غریب واقعہ ہے۔ ایک آدمی آندا میں خواب دیکھیا، ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ، کئی مرتبہ خواب دیکھیا، اور خواب دے اندر بار بار ایک بندے دا نام لے کے نامینیٹ کر کے دسیا جا رہا، فلاں بندے نو جا کے عمرہ کروا دے، فلاں بندے نو جا کے عمرہ کروا دے۔ کئی مرتبہ خواب آیا، میں پریشان ہویا بھئی پتہ نہیں یہ بندہ کون ہے اور خواب دی حیثیت کی ہے، خواب ہی ہوندا ہے۔ آندا میں علماء کرام کولوں جا کے مسئلہ پوچھیا، جناب مینوں دسو انجا خواب آ رہا، بلکہ ایک خواب دے اندر تے باقاعدہ مینوں دا ٹیلی فون نمبر بھی دسیا گیا، اس بندے نال رابطہ کر کے اینو عمرہ کروا دیتا جائے۔ علماء نے مینوں مشورہ دیتا، اگر تیرے ذہن
اندر کوئی ایسا نمبر ہے اور تینو اللہ نے طاقت عطا فرمائی ہے او دے نال رابطہ کر کے تے اونوں عمرہ کروا دے۔ آندا میں ٹرائی کیتی نمبر مل گیا تے جس بندے نال میری گل ہو رہی ہے میں انہوں اپنا نقطہ نظر میں انہوں اپنا مدعا بیان کیتا جناب میں تو انہوں عمرہ کروانا چاہنا ہوا تے وہ ہس کے آندا ہے وہ ایسا عمرہ کر کے کی کرنا ہے کسے نیک بندے نو کسے نمازی نو عمرہ کروا۔ میں اصرار کردا رہا وہ انکار کردا رہا بلاخر میرا اصرار او دے انکار تے غالب آ گیا تے مینوں کہن لگا اچھا بھائی ہن تو کھڑے پہ ہیں تے چل پھر انج کر عمرہ میں کر لینا وا تو ہن آنا ہے تے کر لینا وا لیکن میری ایک شرط ہے۔ شرط کی ہے میں پلیوں تیلا نہیں ہو خرچ کرنا۔ تانوں پتہ ہے نا کئی لوگ ایسے ہوندے نے واندے نے چمڑی جائے دمڑی نہ جائے انہیں من لینا تیری گل چلو کروانا چاہنا ہے میری شرط ہے کہ میں پلیوں کوئی شے نہیں ہو دونی۔ انہیں کہنے لگا بھی میں جدو خود تینوں آفر دے رہے ہیں تے کی ضرورت ہے تینوں خرچ کرن دی۔ عمرے واسطے چلے گئے فارغ ہوئے تے واپسی دا ارادہ نکلن لگے تے ہن اے بندہ کہن لگا یار زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے موت آ جانی ہے تے اگر مینوں اجازت دیں تے میں جاندیاں 2 رکعتاں نہ پڑھ لاں۔ کہن لگا میں اتنا خوش ہویا اور بعض اوقات ایسا ہوندا ہے کہ انسان چھوٹی جی نیکی کردا ہے تے او دا دل اتنا مطمئن ہوندا ہے کہ یا اللہ زندگی ہور پتہ نہیں کوئی نیکی قبول ہوئی ہے کہ نہیں میرا دل گواہی دیندا ہے اے نیکی میری اللہ دے دربار ضرور قبول ہو گئی ہوئے گی دل مطمئن ہو جاندا ہے۔ آندا میں بڑا ہی خوش ہویا بڑا ہی راضی ہویا یا اللہ تیرا شکر ہے مینوں تو توفیق عطا فرمائے میں اس بندے نو عمرہ کروایا اللہ تو اینو نمازی بنا دیتا ہے اینو کعبۃ اللہ دی محبت نصیب فرما دیتی ہے۔ میں بڑا خوش ہو کے نا چاہی میں پڑھو جناب ہمیں 2 چھڑ کے 4 پڑھو چلے جائیں گے کوئی گل نہیں۔ آندا میں انتظار کرن لگ پیا اور نماز ادا کرن لگ پیا پڑھی سجدے گیا تے میں انتظار کردا رہا ہن آوندا ہے ہن اٹھدا ہے کافی انتظار دے بعد میں جا کے ویکھیا سجدے پیا تے سجدے جی جان نکل گئی ہے سجدے پہ ہے تے سجدے چی روح پرواز کر گئی ہے۔ میں حیران ہی رہ گیا یا اللہ اتنی عظیم موت ہے لوگ ساری عمر حدیث پڑھان دینے ساری عمر قرآن پڑھان دینے ساری عمر دین دا کم کر دینے دعاواں کر دینے سونے انج دی موت نصیب فرما دے نہیں میسر ہوندے کڈا عظیم انسان ہے جنوں تو موت عطا فرمائیے اور سجدے دی حالت دے اندر قصوریوں میں تے کہا کرنا وا سجدہ تے سجدہ ہی او قصور دی مسجد دا ہووے لاہور دی مسجد دا ہووے کاموں کی تے گجراں والے دی مسجد دا ہووے سجدہ تے سجدہ ہی پر یار اس سجدے دی عظمت دے کیا کہنے جیڑا کعبۃ اللہ دے بیڑے دا سجدہ ہے کعبۃ اللہ دے صحن دا سجدہ بڑی خوش نصیب ہے سجدے دی حالت دے اندر اللہ ذوالجلال نے موت نصیب فرما دیتی ہے۔ میں حیران و ششدری رہ گیا تدفین تو فارغ ہوئے میں او دے کر رابطہ کیتا او دی اہلیہ نال میں رابطہ کر کے ایک سوال او دے کولوں کیتا کیڑا عمل سی ایڈا وڈا کیڑا عمل سی جیڑا اللہ نو اینا پسند آیا کہ اللہ نے انہوں کعبۃ اللہ دے ویڑے دی موت نصیب فرما دیتی ہے تے سجدے دی موت عطا کر دیتی ہے۔ بیوی کہنے لگی عام ایک سادہ جا مسلمان سی میں تے جاندی نہیں کوئی ایدہ بڑا بڑا عمل ہوئے ہاں ایک اندازہ ہے مینوں شاید اللہ نو ایدہ او عمل پسند آ گیا ہوئے اللہ نو ایدی او ادا پسند آ گئی ہوئے
ہوئے ساڈے نال دا جیڑا مکان ہے نال دی رہائش ہے اس گھر دے اندر ایک بیوہ خاتون رہندی ہے نکے نکے دے معصوم بچے یتیم نے جدوں دا اے دا خاوند فوت ہویا اودن تو لا کے میرے خاوند نے اپنی عادت بنا لئی سی کہ جدوں بازار دے اندر جاندا جدوں سودا سلف لین واسطے جاندا جدوں اپنے بچیاں دی خریداری تے شاپنگ کرن واسطے جاندا جو اپنے بچیاں واسطے خریددا اوہی انہاں بچیاں یتیماں واسطے خرید کے لے آوندا جو اپنے بچیاں دی شاپنگ کردا اوہی انہاں یتیماں واسطے شاپنگ کر کے لے آوندا اور لے آ کے نا پہلا اپنے گھر نہیں داخل ہوندا بلکہ یتیماں دا دروازہ کھٹکھٹاندا انہاں دا سامان انہاں دے حوالے انہاں دے سپرد کر دیندا آندی ہے میں کئی دفعہ ویکھیا جدوں چائیں چائیں خوشی خوشی اے یتیم بچے اپنی امی دے گلے چ باواں پا کے خوشی دا اظہار کر دینے او قصور والے او جان دے ہو نا پتہ جے نا کہ ماپے اولاداں نہ کنج دا پیار کر دینے اولاداں دیاں خوشیاں ماپیاں نو خوش کر دیندیاں نے تے اولاداں دے صدمے اولاداں دے دکھ جڑے نے ماپیاں نو دکھی کر دیندے نے دعا کریا کر کسے دی اولاد دکھی نہ ہووے آندی ہے میں کئی دفعہ اس خاتون نو ویکھیا اے دے بچے چائیں چائیں خوشی خوشی جدوں اپنیاں چیزاں لے کے اپنی امی دے گلے چ باواں پا کے خوشی دا اظہار کر دے تے اے بی بی آسماناں وال نگاہاں اٹھا کے آندے اے میرے یتیماں تے ترس کھان والے آ میرے یتیماں تے رحم کرن والے آ میرے یتیماں نو خوشیاں دین والے آ عرشاں والے آ میرے اس ویر دی آخرت بہتر فرما دے اللہ میرے اس ویر دی آخرت بہتر فرما دے آندی ہے مینوں انج لگدا ہے اس بیوہ دیاں دعاواں نے اپنی رحمت نال مالک نے قبول فرما کے انہوں اچا مرتبہ تے کعبے دی موت نصیب فرمائی ہے یعنی بعض اوقات ایسا ہوندا ہے انسان اس مرتبے تے پہنچنا ہوندا ہے اور تے او دے کول اعمال نہیں ہوندے اللہ کسے امتحان اندر مبتلا کر کے اس مرتبے تک پہنچا دیندے نے اسے واسطے قرآن کہہ رہا اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع کدی اسی بھوک دے کے آزمانے اور نبی پاک دی جماعت بھوکیاں رہ کے سبحان اللہ ایک معمولی آزمائش نہیں نا بھوکیاں رہ کے اپنے محبوب دا ساتھ دے رہنے تعاون کر دینے وے اور ایک پاسے بتا دینا حضرت موسیٰ علیہ السلام دے امتی من سلوے کھا کے تے بالآخر نبی نو صاف صاف جواب دے دیتا فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ جناب اسی تے اے بیٹھے دے تسی جاؤ تے تہاڈا رب تسی جا کے لڑو ساڈے کو لڑن والا کام نہیں ہوندا تے میں قربان جاواں جدوں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں حضور دے جانثاراں دیاں واریاں آئیاں آقا جا رہے نے دشمن نہ مقابلہ کرن واسطے آپ دے صحابہ جا رہے نے تے حالت کی ہے کھان واسطے چرگے مرغے بٹیرے بادام کاجو اے کھان واسطے نہیں کھان واسطے صحابہ آندے نے فوج جا رہی ہے تے ایک فوجی نو روزانہ دی ایک کھجور کھان نو مل دی ہے ایک فوجی نو روزانہ ایک کھجور کھان واسطے مل دی ہے کھجوراں مک گئیاں صحابہ دے نے اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کر رہے ہیں
حالت انج دیے تے جا کتھے رہنے پیارے پیغمبر علیہ السلام دی معیت کے عادت دے اندر دشمنان اسلام نہ جنگ کرنے واسطے جا رہنے اور حالت کی ہے پیروں ننگے تے پیٹوں پکھے پیروں ننگے تے پیٹوں پکھے اے تن دوالے لیرا نال نبی دے نس دے جامن کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختاں بھوک لگے تے پتر درختاں توڑ شتابی کھاندے تے جس دم سونے دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہندے اللہ فرماندے نے من الخوف اسی خوف نال آزمائش کرنے والجوع کدی بھکھیاں رکھ کے آزمانے ونقص من الاموال کدی کاروبار وچ کمی کر کے آزمانے گھاٹا پا کے آزمانے قصوریوں پورا مہینہ پورا سال دکان وچوں برکتاں ہی برکتاں نے منافع ہی منافع نے ایک دن خدا نخواستہ کتے گھاٹا آ جائے نا تے رب دے گلے نہ شروع کر دیا کرو اساں ہورے رب دے ماں پٹے نے نعوذ باللہ اے ساڈی پہنچو کی ازمائشاں ہوندیاں نے ساڈیاں ہی پہنچو ازمائشاں ہوندیاں نے کاروبار تباہ ہون ڈے نے نہ سونیا اللہ دا شکر ادا کریا کر حال حال دے اندر کیونکہ رحمان دا وعدہ اللہ ان شکرتم لا ازیدنکم اور ایتھے رب العالمین فرماندے نے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ میں مالاں چ کسے ویلے کمی کر کے آزمانا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ کدی میں اولاداں دے کے آزمانا کدی میں اولاداں کھو کے آزمانا کدی میں بچے دے کے آزمانا کدی میں بچے کھو کے آزمانا اولاد مل جائے تے اللہ دا شکریہ ادا کریا کر اولاد رب واپس بلا لا تے تد بھی ہر حال اندر اللہ دا شکریہ ادا کریا کر کی پتہ ہے کہ جیڑی اولاد اللہ نے تیرے کولوں واپس بلا لئیے تیرے حق وچ اوہی اچھا ہووے تیرے حق وچ اوہی بہتر ہووے کیونکہ میں تے انج دے واقعات بھی سنے اور جانے نے ایک دوست نے گل سنائی کہنے لگا ساڈے ایک جانن والے جنہ دے بارے سانو پتا سی کہ انہاں کول اولاد نہیں بڑی دیر بعد اللہ نے انہوں نے اولاد عطا فرمائی بیٹا عطا کیتا لمبے عرصے دے بعد میری ملاقات ہوئی میں انہوں نے پوچھا سناؤ جناب کی حال ہے کہنے لگا میرا ایک بیٹا ہے تے دعا کرو میرا بیٹا مر جائے میرا ایک بیٹا دعا کرو مر جائے میں حیران رہ گیا لوکی تے پتراں واسطے کھپ جاندے نے دعاواں کرواندے جناب وجہ کہنے لگا اللہ ذوالجلال کو منگ منگ کے دعاواں کر کر کے لیا رب العالمین نے بیٹے دی نعمت عطا فرمائے اے ظالم جوان ہویا زانیاں وچ بہن لگ پیا چوراں ڈاکواں نال ٹرن لگ پیا شراب خانے تے جان لگ پیا بدکاری دے اڈیاں تے جان لگ پیا کل تک جیڑے محلے دار مینوں اٹھ کے سلاماں کر دے سن آجو میرے نال سلام لینا گوارا نہیں کر دے
تیریاں نمازاں کی کریے، تیرے روزیاں تے حجاں نو کی کریے، منڈے دیاں کرتوتاں ویکھیاں نے، اس بدبخت دی وجہ تو میری عزت خاک اندر مل گئی ہے، اس ظالم دی وجہ تو میرا وقار خاک اندر مل گیا۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اگر آزمائشاں، امتحان اور پریشانیاں دے بدلے اپنے مالک دا شکریہ ادا کر دے رہو، ہر حال اندر صابر تے شاکر رہو، اللہ ذوالجلال دا وعدہ تواڈے نال ہی ہے کہ رب العالمین اپنے جنت دا حقدار بنا دیں گے۔ میرے بھائیو، زندگی مستعار زندگی ہے اور دکھاں سکھاں دا ایک مجموعہ زندگی ہے۔ اس زندگی اندر اگر خدا نخواستہ کوئی آزمائش اللہ دی طرفوں آ جائے، اپنے مالک دی رضا سمجھ کے او دے تے راضی ہو جاؤ، انشاءاللہ الرحمن اللہ دنیا آخرت دونوں جہان اندر عزتاں عظمتاں نال مالا مال فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ کے عمل کی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔